شیر دیکھیے مفہوم پیش کر رہا ہوں. دیکھ کر جس کو ہم مسکراتے ہیں سنو, ملاقات ہوگی لیکن میں چاہتا ہوں کہ آپ کا اور میرا ایمان اسی طرح تازہ رہے. آخری شعر, امت احسان علی دے بچیاں دا, احسان احسان مند بندہ بولے, امت تے احسان دے بچیاں دا, امت تے احسان دے بچیاں دا, قدماں تے قرآن علی دے بچیاں دا, امت تے احسان دے پیر سونا پیر میرا خیبری پنج نارے پڑی تنی